اللہ ہی آسرا اے کل جہان دا، اللہ دے آسری تے ماں حسین دی، جنہ دا آسرا اللہ ایک وری تمہیں ہاتھ چوکے کو سبحان اللہ۔ اللہ ہی آسرا اے کل جہان دا، اللہ دے آسری تے ماں حسین دی، نبی رہنما اے کل جہان دا، نبی دے دل دا چین ماں حسین دی، خدیجہ عائشہ ماما حبیبہ عائشہ تے حفصہ ماریا، انا دی اکھ دا چین ماں حسین دی، جنہ دیا ماں دا ذکر ہویا سجا چکے کو سبحان اللہ۔ عزتوں نو مل دیئے جنوں رب چایا تاوے، ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوے، جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی، او ایسی باہیا ہے ماں حسین دی، جنہاں نو حسین دی ماں نال پیار ایک وری اچھی کو سبحان اللہ۔ اللہ ہی آسرا نبی رہنما، ماں زہرا دے رتبے کمال نے، سونے رب دی عطا ہے، ملے حسنین ورگے دو لال نے، سونے رب دی عطا ہے، ماں زہرا دے رتبے کمال نے، سونے رب دی عطا ہے، ملے حسنین ورگے دو لال نے، سونے رب دی عطا ہے، منگیا رب کولو میرے سونے علی، تے منگیا رب کولو ہی ماں حسین دی، جڑے اللہ کولو مانگ دو ایک وری دو میں ہاتھ چوکے کو سبحان اللہ۔ اوہ منگیا رب کولو میرے سونے علی، تے منگیا رب کولو ہی ماں حسین دی، اللہ ہی آسرا نبی رہنما، نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی عظمت اندر چاندی شار نبی پاک دی نات میں انشاءاللہ تقریر دے دوران پڑھاں گا، تو انہوں بھی پڑھاواں گا۔ اللہ نبی دی نات نال بات نال ذات نال نبی دی یارہ نال نبی دے گھر والے نال سچی اور پکی محبت نصیب فرما۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، لو بھی جڑا صحابہ دا نوکر بزرگاں نو چھٹیے، باقی ایک وری دوویں ہاتھ چوکے ایک وری کو سبحان اللہ۔ میں آکھیا جن دی دل چ صحابہ رہندے نے تے صحابہ دا غلام ہے، صرف او سجا چوکے کوئی سبحان اللہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، اصحاب نہ گھر ہوندے تا اسلام نہ ہوندا، اصحاب نہ گھر ہوندے تا اسلام نہ ہوندا، گھر گھر دے وچ آقا دا فرمان نہ ہوندا، گھر گھر دے وچ آقا دا فرمان نہ ہوندا، سانوں وی بنایا ہے مسلمان صحابہ،
جنہوں سمجھ آئیے کہ سبحان اللہ. سانو بھی بنایا ہے مسلمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ چھوڑے نہ بحر و بر سمندر تے جزیرے چھوڑے نہ بحر و بر سمندر تے جزیرے ہن کون رسالت دے مبلغ دے سفیرے ہن کون رسالت دے مبلغ دے سفیرے وچ ڈھاکے دتی مندرچ وچ ڈھاکے دتی مندرچ وچ ڈھاکے دتی مندرچ آزان صحابہ مندرانو ٹاکے مسجداں بنان والے صحابہ جنہاں دا ایمان دوویں ہاتھ چکے کہو سبحان اللہ. وچ ڈھاکے دتی مندرچ آزان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ توحید و رسالت دا تعارف دے وکیل توحید و رسالت دا تعارف دے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل محفوظ کیتا سینے چ قرآن صحابہ. اور جڑا قرآن پڑھ لیا میرے تے تیرے تک پہنچان والے نے صحابہ صحابہ دے نوکر کہو سبحان اللہ. محفوظ کیتا سینے چ قرآن صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا میں شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو سارے آنو نماز عشاء ادا کر کے اپنے پاک اور برکتاں والے گھر دے اندر جمع فرمایا. یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکتا ہے اور نہ ہی گناہ تو بچ سکتا ہے. کثرت نال پڑھیا کرو لا حول ولا قوت الا اللہ دی عرش دے خزانیاں چو ایک خزانے نڑی نویں بیماریاں تو اللہ شفا دے دیں دے جڑا بندہ کثرت نال پڑھ دے. سب تو چھوٹی بیماری غم تے فکر دی بیماری جنہیں مرن لگیاں پڑھ لیا اللہ نے انہیں تے جنت واجب کر دینی ہے. لا حول ولا قوت اللہ نہ نیکی کرن دی طاقت ہے نہ گناہ تو بچن دی طاقت ہے دوویں طاقتاں نصیب فرما. اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہاں دی وساطت نال اللہ کریم نے مینوں آپ احباب دے سامنے ایک واری پھر قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے. محترم بھائی محمد سلطان صاحب بھائی محمد عمیر صاحب اس مسجد دے امام خطیب انتظامیہ آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماما پہنا مووی والے پائی سونڈ والے پائی ساتھیاں دا دور دراز تو سفر کر کے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی
حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ فرماندے نے اسی اپنے نبی نو تہاڈی طرف بھیجے ہے حریص بنا کے. حریص دا معنی فکر مند، لالچ کرن والا. اللہ فرماندے نے میرا نبی لالچ کردا ہے کس بات دی؟ اے بھی جہنم تو بچ جائے، اے بھی بچ جائے، اے بھی بچ جائے، اے بھی بچ جائے، اے بھی جنت اندر چلا جائے، اے بھی جنت اندر چلا جائے، اے بھی جنت اندر چلا جائے. اس بات دی لالچ کرتا ہے. لفظ لالچ بدنام ہو چکے ہیں کیونکہ اسی جدوں بھی لالچ کرنے ہاں دنیا دی، کوٹھیاں دی لالچ، بنگلیاں دی لالچ. او پتر ہن بولنا نہیں، اچھا یہ تو سب نہ پیچھے بھیج دیاں گے. حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈی لالچ دنیا تے شروع ہوندی ہے تے دنیا تے مک جاندی. میرے نبی دی لالچ اپنا تے جنت اندر چلا جائے، بیگانہ تے پھر بھی جنت اندر چلا جائے. امیر تے جنت اندر چلا جائے، غریب تے جنت اندر اوے یار تے جنت اندر چلا جائے، دشمن تے پھر بھی جنت اندر. یہ میرے نبی دی فکر ہے. شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آپ دی شان اور آپ دے مقام دا ایک پہلو، آپ دی سیرت دا ایک پہلو. فکر مصطفیٰ کی ہے جی؟ فکر مصطفیٰ میرے نبی دی فکر. سانو ہر وقت فکر لگا رہندا ہے رات نو کی پکانا ہے، سویرے کی کھانا ہے، دوپہرے کی پکانا ہے، اج چٹا سوٹ پایا ہے، کل کیڑا پانا ہے، جمعے والے دن کیڑا پانا ہے، اتوار نو چھٹی ہے ادوں کیڑا پانا ہے. ساڈا فکر دنیا تے شروع ہوندا ہے تے دنیا تے مک جاندا ہے الا ماشاءاللہ. پر یاد رکھو جس نبی دا کلمہ اسی پڑھے ہے، جس مرشد دا لڑ اسی پڑھے ہے، جنوں پیر اسی منے ہیں، انہوں ہر وقت فکر رہندی ہے کسے طریقے لوکی جنت وچ وڑ جان تے جہنم تو بچ جان. میرے بھائیو، امتی ہون دے ناتے ساڈا بھی فرض بندا ہے کہ ساڈے اندر بھی یہ فکر پیدا ہوئے، یہ لالچ پیدا ہوئے، یہ ہرس پیدا ہوئے. کیڑی؟ کہ لوکی جہنم تو بچ جان تے جنت دے پرونے بن جان. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ. اللہ فرماندے نے بہترین نمونہ مدینے والی سرکار ہے. نالی رب کائنات نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس. او نبی دیو امتیو، جویں میں اپنے آخری نبی نو سارے نبیاں چو آلہ بنایا ہے، ان دی امت نو ساریاں امتاں چو نہیں بولے، ساریاں امتاں چو. جنہ دا عقیدہ ذرا سجا چو کہ ایک باری زور لا کے بولو ساریاں امتاں چو. اللہ فرماندے نے جویں میرا نبی نبیاں دا سردار ہے، تسی امتاں دے سردار ہو. میرے نبی دا بھی جوڑ کوئی نہیں تے میرے نبی دی امت دا بھی جوڑ کوئی نہیں. وجہ اللہ جی وجہ کی ہے؟ اسی سونے بڑے ہاں، اسی لمبے چوڑے بڑے ہاں، اسی امیر بڑے ہاں. اللہ فرماندے نے نا، تواڈے تو لمبے چوڑے گزر گئے. جدو انہاں تے عذاب آیا تے انج لگدا سی جویں کھجور دے درخت زمین تے ڈگے پے نے، ایڈے ایڈے لمبے، ایڈے ایڈے چوڑے.
سونے بھی بڑے گزر گئے، مالدار بھی بڑے گزر گئے۔ اللہ فرماندے نے تہاڈی صفت وے تأمرون بالمعروف وتنہون عن المنکر، تسی لوکاں نو نیکی دی دعوت دیندے ہو تے برائی تو نیکی دی دعوت دیندے ہو تے برائی تو۔ اے بھائی سلطان نے اینا خرچہ کیتا ہے، تانوں دعوت دتی، فکر ہے اندے دل اندر کہ جیڑی نعمت نہ اللہ نے مینوں نوازیا ہے، جیڑی رحمت اللہ نے میرے تے کیتی ہے، میرے باقی بھائیاں تے بھی کر دے۔ میرے بھائیو اوے بہتا نہیں تے سانو گھٹ تو گھٹ اپنے گھر والیاں دا فکر کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ بولو یار۔ اللہ دے نبی فرماندے نے مومن ہوئی ہے جیڑا اپنے بھائی واسطے بھی وہی چیز پسند کرے جیڑی چیز اپنے واسطے پسند کرتا ہے۔ اپنے واسطے اسی جنت پسند کرنے ہیں، کیوں جی کر دیو انشاءاللہ؟ زیارت کراؤ ذرا سارے ایک باری۔ ہن میرے سمیت ہر بندہ اپنے گریبان چ جھاتی مارے کہ اپنے واسطے تے میں جنت پسند کرنا وا، نماز پڑھنا وا، قرآن دی تلاوت کرنا وا، نیکی دے کام کرنا، برائی تو رکنا وا تے رکن دی کوشش کرنا وا۔ کیا میں اپنے والدین واسطے بھی جنت پسند کرنا وا؟ اپنی بیگم واسطے، اپنی اولاد واسطے، اپنے بھیڑاں بھراواں واسطے جے تے کرنا وا تے پھر میں انہاں نوں نیکی دی دعوت دیندا ہوواں گا۔ جدو خود نماز پڑھنا آندا ہوواں گا، گھر کہہ کے آندا ہوواں گا چلو بھی سارے اٹھو تے وضو کرو، کڑیو گھر نماز پڑھو، چلو منڈیو اٹھو میرے نال نماز پڑھنا۔ بڑی سونی گل ہے۔ تے جے نہیں تے بابا جی سانو اپنے ایمان دا فکر کرنا چاہیے۔ ایسیاں نمازاں، ایسیاں اذاناں تے ایسیاں تلاوتاں تیرے کام نہیں آنیاں، کلا ہی جنت نو ٹرے ہیں تے باقی گھر والے۔ آپ کدی تہجد بھی نہیں چھڈی بابے ہونا نے، تے جوان پتر فرض بھی نہیں پڑھدا۔ آپ تہجد دی اذان دیندے نے تے گھر والی فجر بھی نہیں پڑھدی۔ میرے بھائیو غور کرنا ہے، خود بھی جہنم تو بچنا ہے تے گھر والیاں نو بھی۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، آپ بھی بچ جاؤ تے اپنے گھر والیاں نو بھی بچاں گے انشاءاللہ۔ گوڈے ایک باری چھڑ دیو، کتے نہیں جاندے تے توجہ دے نال اللہ دے گھر چ اج وعدہ کر کے اٹھنا ہے انشاءاللہ کہ اسی لوکاں نو نیکی دی دعوت دینی ہے تے برائی تو روکنا ہے۔ کہو انشاءاللہ، محبت نہ پھر کہو انشاءاللہ۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ، اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرا نبی لالچ کر دے، کس بات دی لالچ کر دے؟ اے بھی جہنم تو بچ جائے، اپنا تے جہنم تو بچ جائے، بیگانہ تے جہنم تو بچ جائے، گالاں تے جہنم تو بچ جائے، گوراں تے جہنم تو بچ جائے، عربی تے جہنم تو بچ جائے، اجمی تے جہنم تو بچ جائے۔ اللہ دے نبی علیہ السلام لالچ کر دے نے، پڑھیا لکھے ہے جہنم تو بچ جائے، جاہل جہنم تو بچ جائے، بزرگ جہنم تو بچ جائے، جوان جہنم تو بچ جائے،
بچائے جہنم تو بچ جائے، امیر جہنم تو بچ جائے، غریب جہنم تو بچ جائے، یار جہنم تو بچ جائے، دشمن جہنم تو بچ جائے، مرد جہنم تو بچ جائے، عورت جہنم تو بچ جائے۔ مسلمانوں میرے نبی علیہ السلام دا لالچ، اللہ دے نبی علیہ السلام اللہ اکبر اللہ اس بات دی فکر رکھ دینے، آزاد جنت دا پرونا بن جائے، غلام پھر بھی جنت دا پرونا بن جائے۔ میرے نبی علیہ السلام نال پیار کرنے والوں مسلمانوں میرے نبی فرما دے نے میں توانوں جہنم دے وچوں پھڑ پھڑ کے باہر پیا کڈنا، جنت دے بوئے وال پیا ٹورنا۔ اوے لوگو تسی بھج بھج کے رب دی جہنم دا رخ کر دے ہو، میرے نبی علیہ السلام نال پیار کرنے والوں، اوے نظام پورا دے رہنے والوں مسلمانوں میرے نبی علیہ السلام دے فکر تے غور کیجئے، اللہ دا واسطہ جے توجہ میرے وال کرے ہو، ایک ایک جملہ بڑا قیمتی ہے۔ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، میرا نبی لالچ کر دے اپنے بیلیاں دے بارے، میرا نبی لالچ کر دے اپنے گھر والیاں دے بارے، میرا نبی لالچ کر دے بچیاں دے بارے، میرا نبی لالچ کر دے بزرگاں دے بارے۔ اللہ دے نبی فرماندے نے بیلیا میں اللہ دا سچا نبی ہاں، میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا سچا پیغمبرہ۔ ابو بکر میرا کلمہ پڑھ لے، یار توجہ میرے وال کرو، اللہ دا واسطہ جے مکھیاں بھی اڑ دیاں نے تے دھیان ادھر کر لیندے ہو، ادھر توجہ میرے وال کرنی ہے۔ میں بڑا لمبا سفر کر کے آیا ہاں، محبت اور پیار نال اکھاں دے اندر اکھاں پا کے گل سنو۔ اللہ دے نبی فرماندے نے بیلیاں میں اللہ دا آخری نبیاں کلمہ پڑھ لے۔ حضرت ابو بکر پڑھ دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔ او مسلمانوں میرے نبی علیہ السلام نو اپنے گھر والیاں دا فکر ہے۔ اوے بابا آپ تے کدی اذان بھی نہیں چھڈی، آپ تے کدی تکبیر اولا تو بھی نہیں رہا، 5 نمازاں جماعت نال پڑھنے، اپنے جوان بچیاں نو فرض نماز دی دعوت کون دے گا؟ اپنی بیوی نو فرض نماز دی دعوت کون دے گا؟ اپنے اپراواں نو فرض نماز دی دعوت کون دے گا؟ میرے نبی علیہ السلام نال پیار کرنے والو او مسلمانوں میرے نبی نو اپنے گھر والیاں دا کنا فکر ہے۔ میرے نبی فرماندے نے خدیجہ جی سونیا حکم ہوئے، فرمایا میں اللہ دا آخری نبی ہاں، نی خدیجہ میرا کلمہ پڑھ لے مسلمان ہو جا، جہنم تو بچ جائیں گی، رب دی جنت دی پرونی بن جائیں گی۔ مسلمانوں اماں جی خدیجہ نے پڑھیا لا الہ، ایک باری سارے پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ، کلمہ پڑھیا تے مسلمان ہو گئیاں۔ میرے نبی نو بچیاں دا کتنا فکر ہے، فرمایا علی تو میرا ویر ہے، میرے چاچی ابو طالب دا بیٹا ہے، علی کلمہ پڑھ لے، میں اللہ دا آخری نبی ہاں، میں اللہ دا سچا نبی ہاں، میں خاتم النبیین ہاں، میں نبیاں دا سردار ہاں، میں نبیاں دا امام ہاں، علی میرا کلمہ پڑھ لے۔ حضرت علی پڑھ دینے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ او مسلمانوں میرے نبی علیہ السلام نو صرف اپنے گھر والیاں دا فکر نہیں، صرف امیر لوگاں دا فکر نہیں، صرف اپنیاں دا فکر نہیں، صرف قریشیاں تے ہاشمیاں دا فکر نہیں، اللہ دے نبی نو غلاماں دا فکر ہے۔ میرے نبی علیہ السلام فرمانے نے فرمایا بلال آقا حکم ہوئے، فرمایا بلال میرا کلمہ پڑھ لے، میں اللہ دا سچا نبی ہاں۔ اوے نظام پور دے رہنے والوں، اوے قصور دے اندر بسنے والوں مسلمانوں، اے بلال اے غلام کالے
رنگ دا موٹے موٹے ہونٹاں والا اندے جسم دے کپڑے کوئی نہیں اندے والدین دا پتہ کوئی نہیں اندے حسب نسب دا پتہ کوئی نہیں اے اپنی جان دا بھی مالک کوئی نہیں پر لوگو میرا نبی بلال دے ترلے پہ مار دے اوے بلال کلمہ پڑھ لے جہنم تو بچ جائے گا جنت دا پرونا بن جائے گا بلال نے پڑھیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ صلی اللہ علیہ وسلم بلال نے کلمہ پڑھیا انجدہ پڑھیا میرے نبی علیہ السلام فرماندے نے اوے بیلیو میرا بلال ٹردا زمین تے وے پر ٹرن دی آواز رب دے جنت دے اندروں آ رہی ہے اوے لوکو میرے نبی علیہ السلام نو کتنا فکر ہے اللہ دے نبی نے پورے مکے نو جمع کر لیا آمینہ بلال ایک پہاڑی تے چڑھ گئے اللہ دے نبی کوہ صفا تے چڑھ گئے فرمایا مکے والے میں 40 سال دا عرصہ اچھی بولو کنے سال دا عرصہ 40 سال دا عرصہ میں تواڈے اندر گزارے میں صادق ہاں یا نہیں میں امین ہاں یا نہیں میں دیانتدار ہاں یا نہیں میں امانتدار ہاں یا نہیں میرا بچپن بھی تواڈے اندر گزرے ہے میری جوانی بھی تواڈے اندر گزری ہے او مسلمانوں اج کوئی 40 منٹاں دی گارنٹی نہیں دے سکدا کوئی 40 گھنٹیاں دی گارنٹی نہیں دے سکدا کوئی 40 دناں دی گارنٹی نہیں دے سکدا کوئی 40 مہینیاں دی گارنٹی نہیں دے سکدا پر لوگو مکے والے آنے میرے نبی دے 40 سالاں دی گارنٹی دیتی ہے آندے نے سونیا تیرے ورگا صادق کوئی نہیں تیرے ورگا امین کوئی نہیں تیرے ورگا دیانتدار کوئی نہیں تیرے ورگا امانتدار کوئی نہیں تیرے ورگا سچا کوئی نہیں میرے نبی دی ذات دا اقرار کر دینے اللہ دے نبی فرمانے نے مکے والے ہو اگر میں تہنوں کہہ دیواں اے پہاڑی دے پچھوں ایک لشکر تواڈے تے حملہ کرن والا ہے آندے نے سونیا سانو نظر پہ آیا پہاڑی دے پیچھے لشکر کوئی نہیں اپنی آنکھاں نو جھوٹیاں کر دے وانگے تیری زبان نو سچا مان لوانگے تے میرے نبی علیہ السلام فرمانے نے اوے مکے والے ہو مینوں اتنا سچا مان دے ہو اتنا امین مان دے ہو میں تواڈے ترلے پہ مارنا قولو لا الہ اوے مکے والے ہو پڑھ دے ہو لا الہ الا اللہ میں جہنم تو بچان آیا وہاں جنت دا پرونا بنان آیا وہاں تے میرے نبی دا سکا چاچا ابو لہب بول کے آندے محمد نعوذ باللہ جڑے ہاتھ دے نال اشارہ کر کے بلایا ہی اللہ کرے تیرا ہاتھ ٹوٹ جائے معاذ اللہ میرے نبی علیہ السلام کتنے پریشان نے اوے لوگو اللہ فرمانے نے سونیا گھبرانا نہیں میں تیرا جواب دیاں گا اللہ فرمانے نے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب اللہ فرمانے نے او بڈھی سمیت جہنم دا بالن بن جاویں میرے نبی نو برا بھلا کہن والیا اللہ تیرے دوویں ہاتھ ہلاک ہو جاون او مسلمانوں میرے نبی نو مجنون آکھیا گیا میرے نبی نو دیوانہ آکھیا گیا میرے نبی نو ساحر آکھیا گیا میرے نبی نو گالیاں کٹیاں گئیاں میرے نبی تے گندیاں اجڑیاں سٹیاں گئیاں میرے نبی علیہ السلام دے گلے دے اندر کپڑا ڈال کے مکے دیاں مشرکاں نے واٹے چڑھائے نے مکے والیاں نے طرح طرح دے ظلم ٹھائے نے پر لوگوں میرے نبی نے اپنی فکر نو بدلیا فکر نو بدلیا اج مولویاں سمیت ایک تو دوجی باری کسی نو نماز دا کہیے او گل نہ منے تے اسی آنے اسی کو تیرا ٹھیکا چکے ہے نہیں تے نہ اسی تو اپنی قبر جانا میں اپنی جانے جا کم کر میں کو ویلا
او میں کو تیرے نا دی تنخواہ لینا ایک تو دوجی واری کو مسئلہ پوچھ لوے اسی ہتھی پہن دی کر جانے ہیں پر آمینہ دلال گالیاں سنن دے بعد بھی مکے والے نو کہندے نے اوے جنت دے پرونے بن جاؤ کہو سبحان اللہ ہائے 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 شان وکھرایا آمینہ دے جنو اللہ نے زبان دیتی ہے جوانوں ذرا سینے دا زور لا کے شان وکھرایا آمینہ دے نا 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 جندہ دل کر دے قیامت والے دن میں نبی دے نات خانہ چو اٹھایا جاما فرشتے لکھ رہے نے فرشتے اوے شان وکھرایا آمینہ دے نا نا بزرگانو چھٹیے تے گونگیانو بھی چھٹیے جوانوں ذرا کی مانی غیرت جگا کے سجا ہاتھ چوکے پڑھنے شان وکھرایا آمینہ دے نا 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 شان وکھرایا آمینہ دے لال دا شان وکھرایا آمینہ دے نہیں بول دے بڑھے بول دے نے جواناں نو شرم آندی ہے جھوٹ بولن لگیاں شرم کریا کر غیبت کرن لگیاں شرم کریا کر گالی گلوچ کرن لگیاں شرم کریا کر زبان نہ دھوکھا دین لگیاں شرم کریا کر نبی دی ناد پڑھن لگیاں شرم نہیں کرنی شان وکھرایا آمینہ دے میں چہرے ویکھ رہا ہاں بڑے بخیل چہرے نظر آ رہے نے شان وکھرایا لال دا شان وکھرایا مسجد گونج جانی چاہیے مسجد گونجنی چاہیے اوے لوکی تے عمران خان دیاں نظماں پڑھ دے پھر دے نے کوئی نواز شریف دے ترانے گاندا ہے کوئی زرداری دے گیت گاندا ہے اسی تے اپنے پیرو مرشد دی نعت پڑھے آں شان وکھرایا آمینہ دے انجنی پڑے ہو جندہ پیرو مرشد مدینے رہندے باقی چوپ رہن شان وکھرایا لا جڑے باہر بیٹھے نے اونا چوں بھی کسی دا پیر مدینے آڑا ہے تے سینے دا زور لا کے پڑے شان وکھرایا لال دا شان وکھرایا آمینہ دے لال دا سانی کوئی نہیں جگ اس بے مثال دا سانی کوئی نہیں جگ اس بے مثال دا گود وچ چکیا حلیمہ اس نو گود وچ چکیا حلیمہ اس نو سونا کوئی نہیں جگ جس دے نال